मेरे तो बार आलम बामल मुफसर कुरान हजरत अल्लामा मौलाना तारिक अजीज बाजवा साहब जिन्हां दी तुसी ज़ियारत फरमा रहे हो उन्हां दा मुफसल खिताब बयान इंशाअल्लाह अजीज होएगा। मैं तालिब इलम की खुशकिस्मती का अंदाजा ला लो कि फाजिल मदीना यूनिवर्सिटी इस तालिब इलम को दावत दे रहे हैं, ये मेरी खुशकिस्मती वरना इलम के अंदर अमल के अंदर किरदार के अंदर अफाल के अंदर अखलाक के अंदर साढ़े भाई मौलाना अताउर रहमान साहब मौला ने जितना नवाजे आई ये अल्लाह का इतना खास करम है और रात के पिछले पैर के अंदर माँ बाप दियां पुर खलूस अल्लाह के सामने मंगिया हुई दुआ मदद दी जाए। हजरत मौलाना जिल्लुर रहमान साहब दामत बरकातुहुम साढ़े भाई उन्हों का एक प्रोग्राम है अज का तज़किरा सिद्दीक अकबर के हवाले नाल मैं चंद गल्लां शाने सिद्दीक के अंदर तुहाडे दामन के अंदर पा के थोड़े जे वक्त के अंदर ही इंशाअल्लाह इजाजत लवांगा। मेरे महबूब का कमली वाले का अबू बकर सिद्दीक वो यार है जिन्हें उम्मत चो सब तो पहले कलमा पढ़े। सुभान अल्लाह। तो मैं इन्हें भी कहूं मैंने उम्मीद है कि हजरत मेरी ताईद फरमान गए क़यामत तक आन वाला आखिरी इंसान जेड़ा मेरे मुस्तफा का कलमा पढ़ने वाला होगा उदियां नेकियां का सवाब भी सिद्दीक के खाते जाएगा। जिन्हें काम की बुनियाद रखी है मेरे महबूब ने किया सिद्दीक मैं अल्लाह का नबी हाँ ते अबू बकर ने इंतजार नहीं किया अर्ज की थी हुजूर कलमा पढ़ा के सब तो पहला गुलाम अबू बकर को बना दो। सुभान अल्लाह। और फिर किस्मत देखिए सिद्दीक दी मर्तबा देखिए अबू बकर का कि रात तो बड़िया ने जेड़िया रब ने इस उम्मत को अता कीतियां लेकिन मेरे मुस्तफा की जिंदगी के अंदर दो रात ऐसा जिन्ना रात की धुम फरशा से भी पै गई थे अरशा से भी पै गई। सुभान अल्लाह। एक मेराज वाली रात एक हिजरत वाली रात। सुभान अल्लाह खौजा। सुभान अल्लाह। एक बोलो मेराज वाली रात ते दूसरी बोलो दूसरी हिजरत वाली रात। मेराज वाली रात का मुताला कर ले किसे भी मसलक नहीं किताब का जो बदिया की किताब हो गए पैरविया
دی کتاب ہو گئے، اہل حدیثاں دی کتاب ہو گئے، ہر کتاب دے اندر تینوں لکھیا ملے گا میرا محبوب آمنا دلال، میرا جوانی رات ام ہانی دے گھر دے اندر یا حتیم دے اندر جا کے سو گیا۔ اللہ فرماتا ہے میرے محبوب جا جا کے تو سو سو جا، تے میں تینوں جگان واسطے نوریاں دا سردار بھیج دے مانگا۔ سبحان اللہ، معلوم ہویا جڑا سو جا بے او محبوب جنوں نیند آ جاوے او حاج دروا، جڑا سو جائے او مشکل کشا نہیں جے ہوندا۔ ایک ستا پیا ہو گئے میں مشکل دے میرے نو پکارتا پیا ہوا۔ اللہ فرماتا ہے یا سینا گد تینوں کیڑی لوڑ دے دروازے تے جان دی، پکار جنوں نیند دے درکنار اونگ بھی نہیں آتی۔ سبحان اللہ، نہ مقدر میرے اختیار ہے
گئی جبریل ہاتھ بند کے کھڑا ہو گیا لیکن قربان جاوا ابو بکر دے کملی والے دے نال ٹریا سوکھیاں رام آیا تد بھی نالے خوشیاں آیا تد بھی نالے مسرت آیا تد بھی نالے شادمانی آیا تد بھی نالے لیکن ایک وقت ایسا بھی آیا بنیالے والے ہو میرا محبوب غار دے دروازے تے پہنچ جاندے ادھی رات تا ویلے ابو بکر کہندا سونیا تسی ٹھہر جاؤ میں جا کے غار نو صاف کرا تاکہ غار دی صفائی پہلے ہوئے بعد کے اندر نبی آوے سید نور الحسن شاہ بخاری رحمت اللہ علیہ طرف کے کہندے صدیق داخل ہوئے پیشتر جو غار میں یہ ہے دلیل قیم و برہان آشکار جب تک نہ کسی دل میں آئے گے صدیق تب تک نہ اس دل میں آئے گے نبوت کے تاج سبحان اللہ محبوب نو آپ رب نے جبریل نو پہن کے جگایا سبحان اللہ صدیق دے دروازے تے نبی آپ چل کے گیا سبحان اللہ قسمت مقدر ساری دنیا نو حکمے عالم مفتی ہے شیخ الحدیث ہے شیخ التفسیر ہے اللہ دا بلی ہے ساری دنیا نو حکمے چل نبی دے دروازے تے چل نبی دے دروازے تے چل توجہ میرے وال چل نبی دے دروازے تے عمر چل کے گیا نبی دے دروازے تے عثمان چل کے گیا نبی دے دروازے تے علی نو حکم چل نبی دے دروازے تے جبریل نوریاں دا سردار ہے اللہ فرماتے ہیں چل میرے مصطفیٰ دے دروازے تے چل دروازے تے خبردار اپنے کول نہ بلانا چل ذرا اس رتے میں کہتا نا اللہ اکبر یا حیو یا قیوم برحمت کا استغیث جو ہوتا ہے عاشق ہو جاتا ہے در پر نبی کو وہ در در بلاتا نہیں ہے فرمایا چل میرے محبوب دے دروازے تے لیکن ہجرت والی رات خدا را فتوا نہ لا دینا ہجرت والی رات اللہ دے محبوب نو حکم ہے میرے محبوبا چل اپنے گھر چو نکل یا اللہ امانتا میرے کول لے ابو جہل دیا ابو لہب دیا حکیم بن عظام دیا مکے دے مشرکاں دیا اج میں چلا گیا اللہ دا نبی ہجرت والی رات جس دروازے تے جائے گا
شریف دے دروازے تے نہیں جائے گا او مصطفیٰ دا امتی بھی نہیں ہو سکدا چند درا بستر علی دے حوالے نبی دی امانتا علی دے حوالے میں کہیا یا اللہ نبی دی امانتا علی دے حوالے اے نبوت والی امانت ہے اس نو کون سنبھالے گا آواز آتی ہے مصطفیٰ دی امانتا علی دے حوالے رب دی نبوت والی امانت صدیق دے حوالے میرا محبوب تریا جاتا ہے سبحان اللہ تریا جاتا ہے آہا نہیں آپ پہ آیا رب سچے گلے
میرے پیر و مرشد حضرت مولانا قاری عبدالعی عامر سب کو رحمت اللہ علیہ پروفیسر بلال نے نعت پڑھیاں تے جان نہیں تے حضرت نے بٹھا لیا تقریر کی تھی جو پھر حضرت دا شعر پڑھن دا کپڑا انداز سی بڑے جو پتہ نہیں کسی نے سنیا کہ نہیں سنیا حضرت پھر بجے تے جا کے کہندے نے پروفیسر بلال دس میں تیرے تو چنگی نعت پڑھ لینا کہ نہیں اس واسطے میری آواز ایڈی چنگی تے نہیں گلا خراب ہویا ہوئے پر انشاءاللہ کو گزارا تے کر لے گا نا سبحان اللہ کو سبحان اللہ آمنا دلال تیرے بوڑھے ہوتے آیا ہے سارے جگ تائیں تیرا شان جت لایا ہے نہیں آپ آیا رب سچے گھر لیا اوکے ویلے تو نبی دے سنگ لیا سنگ تانی بھان والیا شان بد گنی موڑے ہاتھ جان میرے محبوب نا یار ابو بکر جدو جا کے حضور نو کندھیاں تے چھک لیا تے اللہ نے مقام ہور بتا دیتا سبحان اللہ ہور بد گیا مقام اللہ اکبر میرے محبوب لے گئے جا کے ادھر جناب غار نو صاف کیتا ایک ہور شاعر تڑپ گیا اور تڑپ کے کہندے پہلو جا کے غار وچ دتیاں بہاریاں چولا پاڑ پاڑ بند کرے غار ساریاں رہ گیا ایک جا سوراخ پیر رکھ کے رہ گیا ایک جا سوراخ پیر رکھ کے بن بیٹھا ہن پہرے دار وکھرا پہرے دار بن کے ابو بکر بیٹھ گیا ادھرو آ گیا شروع کر دیتا اور پھر تڑپ کے کہندا کالا ناگ ڈنگ روتے ڈنگ رے ہمار دا پیر نہ ہلا ویا خیال ایک یار دا کالا ناگ ڈنگ روتے ڈنگ رے ہمار دا کالا ناگ ڈنگ روتے ڈنگ رے ہمار دا پیر نہ ہلا ویا خیال ایک یار دا جان اوتے لگی دار وکھرا اللہ نے ابو بکر نو عطا کیتا ہے سارا جگ ویکھدا جے کوئی میرے محبوب نو مسجد نبوی دے اندر ویکھدا ہے کوئی میرے محبوب نو مکے دیاں گلیاں دے اندر ویکھدا کوئی میرے محبوب نو اپنے گھر دے اندر ویکھدا کوئی بازاراں کوئی ادارہ دے اندر ویکھدا ابو بکر میرے محبوب دا او یار جے حضرت ابو بکر یا اللہ کدی میں تیرے محبوب دے مکھڑے دی زیارت کردا عمر آ جاوے کدی زیارت کردا عثمان آ جاوے کدی زیارت کردا علی آ جاوے ربا اے جڑا کالا جیا بلال نا اے تے اٹھ کے جان نہیں ہے ہر وقت دی بیٹھا رہتا ہے یا اللہ کوئی ایسا لمحہ بھی آوے اے بھی کلا ہووے میں بھی کلا ہوا اے بھی کلا میں بھی کلا کوئی نہ ہوئے درمیان دے اندر اللہ فرما دے ابو بکر اپنے محبوب نو تیرے دروازے تے بھیجنا میرا کام ہے موٹیاں تے چک کے لے جا میں اس مقام تے پہنچا دے ایک تو ہوئے گا ایک میرا یار ہوئے گا ایک میرا یار ایک میرے محبوب دے یار محبوب دا یار پھر لے کے بہ جا تین دن دے تین راتاں میرے محبوب نو چھوڑی وچ پا کے صدیق نے دیدار کیتا دیدار دیاں لذتاں حاصل کیتیاں دیدار دیاں لذتاں
کوئی او دیوانہ تڑپ کے کہندا ہے چولا پاڑ پاڑ زار دے سوراخاں نو لکائی گیو چولا پاڑ پاڑ زار دے سوراخاں نو لکائی گیو جیڑی کھٹ بچی اڈی پیر دی ٹکائی گیو سبحان اللہ جیڑی کھٹ بچی اڈی پیر دی ٹکائی گیو جیڑی کھٹ بچی اڈی پیر دی ٹکائی گیو تیری گودی وچ ہاں جھوڑی وچ سر شاہ ابرار دا تیری جھولی وچ سر شاہ ابرار دا سب ول ول ڈنگرے ہمار دا اڈی نہ ہٹان والیا سبحان اللہ سب ڈنگ ماردا رہیا ابو بکر دی اکھاں جو آنسو آ گئے زہر دا اثر چڑھیا سبحان اللہ آنسو نکلیا میرے سجنا آنسو تیرا نکلے تیرا رومال جذب کرے میرا آنسو نکلے میرے رخسارا دے آئے میرا کپڑا جذب کرے میں قربان جاما ابو بکر دا آنسو اک چو نکلدا جے رخسارا دے آندا اے رخسارا کو چل دے زمین تے نہیں گریا میرے ماں بوک دے بزو ہا والے مکھڑے تے گریا آنسو دا مول پہ گیا مول پہ گیا آنسو دا کتے ڈگیا صدیق دا آنسو کملی والے دے رخسار تے سبحان اللہ آنسو ڈگیا میرے محبوب ستے پیسن اکھ کھل گئی صدیق روندا کیوں ہے کی ہویا حضور ڈنگ ماردا پیا کون کارا ڈنگ پیا ماردا ہے حضور فرماتے ہیں صدیق اٹی میرے بل کر ذرا حضور نے اپنا لوہا بے دہن لیا اٹی تلا دیتا زہر دا اثر ختم ہو گیا تے ہاتھ چوک لے نبوت والے ہاتھ چوک لے ید اللہ والے حضور نے دعا کی تھی کدے سامنے اللہم اجعل لی ابا بکرین معی فی درجتی فی الجنہ سبحان اللہ معیا معیا فی درجتی فی الجنہ صاحب علم لوگو یا اللہ میں ستا پیا میرا صدیق میرے تے پہرے دیندا پیا ہے صدیق میرے تے پہرے دیندا پیا ہے کالے ناگ دے ڈنگ دا پرواہ نہیں کیتا اثر نہیں کیتا اپنی ایڑی نو نہیں ہٹایا میرے ربا رات ویلے میں تیرے سامنے دعا کرتا میں کلے نے جنت دے اندر نہیں ہو جانا اللہ جنت دے اندر جیڑا درجہ تو میں محمد نو عطا کرے میرے یار ابو بکر نو بھی اتھے عطا کرنا دعا مانگی اللہ دے نبی نے کدے واسطے ابو بکر نے یا اللہ جیڑا درجہ جنت دے اندر میں محمد نو ملے ابو بکر بھی میرے نال ہو گئے اللہ فرماتے ہیں سونے یا ذرا غور تے کر ویکھ تے صحیح تو پیدا ہویا تے صدیق تیرا بچپن دا سنگی ہے کٹھے کھیلے بکیا دیا گلیاں لڑکپن آیا تے کٹھے زندگی دا پہلا سفر 12 سال دی عمر وچ کیتا تے ابو بکر کملی والے دے نال مکے چ نال اعلان نبوت کیتا تے سب تو پہلے کلمہ پڑھن والا صدیق سفر وچ نال حضرت وچ نال غار وچ نال ام محبت دے خیمے وچ نال
ابو بکر بھی میرے مصطفیٰ دے نال کھڑے لوگ آندے آپ کے پہلے ابو بکر نال مصافہ کر دیں پھر تمی والے نال مصافہ کر دیں حضرت ابو بکر سمجھ گئے لوگ بھلی پہ گئے نے کہ ایسا رنگ چڑھیا نبی تے سے صدیق اللہ نے نبی دا لوگوں کو پتہ ہی نہیں لگیا آپ کے پہلے مصافہ ابو بکر نال کر دیں حضرت ابو بکر نے چادر لئی اور ایک تان کے میرے مصطفیٰ دے اوپر کھڑا ہو گیا تاکہ آن والے نو پتہ چل جائے آقا محمد صدیق سبحان اللہ مدینے چلال بدر چلال اوہد چلال حنین چلال طائف چلال خندق چلال اور میرے محبوب کے نال نال ابو بکر صدیق اور میرے محبوب دنیا تو گیا ابو بکر دا وصال ہویا اللہ فرماتے ہیں ابو بکر بھی اوتھے سوئے گا جتھے میرا محبوب ہوئے گا ماں بہن بہی تھی تو منبر ہی روضۃ من ریاض الجنہ اللہ فرماتے ہیں محبوبہ تو میرے سبحان اللہ حاضر ہوو تے فرمایا ایتھے ہی بس نہیں اللہ نے معراج والی رات اپنے محبوب نو بلایا یا اللہ کادے واسطے فرمایا سونے عرش تے آ کے دس میں کون ہاں تو کون ہے تاکہ دنیا نو پتہ چلے محبوب کون ہے محبوب کون ہے محب کون ہے محبوب کون ہے داتا کون ہے سوال کون ہے منگل والا کون ہے عطا کرن والا کون ہے امت واسطے تحفے لے جا یا اللہ لے لے اللہ فرماتا ہے اور جنت وچ چل جا سبحان اللہ سو گئے سبحان اللہ جی سبحان اللہ سبحان اللہ خطیب پاکستان حضرت مولانا محمد ضیاء القاسمی رحمت اللہ علیہ فرمایا کرتے سن رب نے جنت کے اندر معراج والی رات مصطفیٰ کو داخل کر کے دسیا سونیا اے صدیق دا مال سبحان اللہ اے عمر دا مال اے عثمان دے اے علی دے حضور نے ایویں تے نہیں فرمایا سی ابو بکر فل جنہ عمر فل جنہ ہے عثمان فل جنہ علی فل جنہ طلحہ زبیر عبد الرحمن سعد سعید ابو عبیدہ فل جنہ ویکھ کے اے شرمار اور حضرت اپنے انداز وچ فرمایا کردے سن جے سبحان اللہ بہت جملہ دے سبحان اللہ اللہ نے حضور کو صحابہ دے محل وکھایا سبحان اللہ صحابہ جنتی فرمایا سونے ابو بکر دا مالی اے عمر دا عثمان دا علی دا طلحہ زبیر عبد الرحمن ابن عوف سعد سعید اے انہاں دے محل نے سونے کہ او نے جڑے میں اپنی مرضی نال بنائے نے اے نقشے جا کے انہوں دس دیں وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ جے اے نقشے تیرے یاراں تے سجنا نو پسند نہ اے محل نہ چنگے لگن سونیا تے پھر صدیق عمر نو کئی اشارے کرتے جان تے میں انہاں دی مرضی تے منشا دے مطابق انہاں دے محل جنت دے اندر تعمیر کرتا جاواں سبحان اللہ کیوں جنت ہے ہی تیرے یاراں دی میں اپنی مرضی نال بنائے نے بالکل اگر نہ پسند ہون ولکم فیھا ما تشتہی انفسکم جنت دے اندر وہ ہوئے گا جو تہاڈا دل چاہے گا ولکم فیھا ما تدعون جو زبان چوں منگو گے اللہ عطا کرے گا اللہ فرماندے نے سونیا پھر اپنے یاراں نوں کئی انگلی دے اشارے کردے جان دے انہاں دی مرضی دے مطابق میں محل تعمیر کرتا جاواں گا اس واسطے ہر مقام تے ابو بکر میرے مصطفیٰ دے نال دنیا دے اندر بھی نال سفر وچ بھی نال حضر وچ بھی نال جنگ وچ بھی نال جہاد وچ بھی نال امن وچ بھی نال روزے وچ بھی نال کل قیامت والے دن میرے محبوب حوض کوثر تے ہون گے ابو بکر بھی نال ہوئے گا اور جدو فارغ ہو جان گے کملی والے ابو بکر کا بازو پھڑ کے آپ جنت وچ نال لے کے جانا سبحان اللہ اللہ تعالی تمہیں سب عمل کی توفیق دے ماشاءاللہ